شان ہوے مسلمان ہوے ایمان والا ہوے کلمہ پڑھن والا ہوے تے کہے میرے کول نہیں ہوندا بائیکاٹ انڈیا دیاں چیزاں دا میرے کول نہیں ہوندا بائیکاٹ انڈیا دیاں مصنوعات دا جنہ گوریاں نے لانتیاں نے انگریزاں نے ساڈے نبی دی شان اندر گستاخیاں کیتیاں اسی اج تک انہاں دیاں بنائیاں بوتلاں نہ چھڈ سکے اسی اج تک کوکا کولا دا بائیکاٹ نہ کر سکے اسی اج تک سپرائٹ دا بائیکاٹ نہ کر سکے انہاں مسلماناں نالوں کتا چنگے جنہیں نبی پاک دی شان اندر گستاخیاں برداشت نہ کیتیاں کتھے لگے پھرنے کیڑا ایمان لئی پھرنے کسے کام دا نہیں ہو ایمان جڑا ایمان نبی پاک دی ذات دے بارے بھی نہ جاگے کسے کام دا نہیں ہو ایمان جڑا نبی پاک دی ذات تے کمپرومائز کر جائے نبی پاک دیاں گستاخیاں پیاں ہوندیاں گوڑ اسی انہاں انگریزاں دا کلچر اپنائی پھریے اسی انہاں انگریزاں دا فیشن اپنائی پھریے اسی انہاں دیاں امپورٹ کیتیاں چیزاں کھا کے تے پی کے انہاں نو منافع تے نفع پہنچائی جائیے کیویں دے مسلمان اسی ایک شہر دا بائیکاٹ نہ کر سکے اوے جانور کتا ہوئے تے میرے نبی دی شان اندر گستاخیاں برداشت نہیں کردا اگر کوئی جانور بھی نبی پاک دی شان اندر گستاخی کرے اللہ دی قسم اللہ اس جانور نو بھی عبرت دا نشان بنا چھڑدا الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی بادشاہی رکوع دلائق سجود دلائق عبادت دلائق اللہ وحدہ لا شریک دی ذات ہے درود و سلام امام الانبیاء حبیب کبریاء رشک صبح وساء آبشاری ضیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم اللہ تعالیٰ نے قرآن پاک اندر جتھے اچھائی دا ذکر فرمایا ہے اتھے برائی دا ذکر بھی کیتا ہے جتھے جنتیاں دے اعمال دا ذکر ہے نالی جہنمیاں دے اعمال دا ذکر بھی ہے جتھے جنت دیاں نعمتاں دا ذکر ہے اوتھے جہنم دے عذابہ دا بھی ذکر ہے اور جتھے بواہدہ دا ذکر ہے اوتھے منافقہ دا بھی ذکر ہے اسی طرح جتھے نبی پاک علیہ السلام دی بے ادبی کرن والیاں دا ذکر ہے اتھے نبی پاک علیہ السلام دے ادب کرن والے صحابہ دا بھی ذکر ہے اور اللہ تعالیٰ دی اس زمین دے جتنے بھی انبیاء کرام آئے نے ساریاں دا مذاق بھی اڑایا گیا ہے تے ساریاں نو جھٹلایا بھی گیا ہے وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ فَحَاقَ بِالَّذِينَ سَخِرُوا فرمایا جتنے بھی رسول اور پیغمبر آئے نے سارے نل انہاں دی امت دے کچھ لوگاں نے یا زیادہ لوگاں نے استہزاء کیتا ہے مذاق کیتا ہے تمسخر اڑایا اور یہ معاملہ
چلدا چلدا امام الانبیاء خاتم الانبیاء افضل البشر حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تک پہنچیا۔ اور یہ سلسلہ آج بھی موجود ہے۔ کئی مذاہب دے لوگ اس طرح دے نے جو حضور اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شان اقدس دی اندر گستاخیاں بھی کر دے۔ نبی پاک علیہ السلام دے دور اندر غیر مذاہب دے لوگ موجود سن، اور اسلام کسی غیر مذہب دے بندے نو دنیا تے رہن تو منع نہیں کردا۔ وہ اپنا جو کردے نے کری جان، تے جدو حرمت رسول دی بات آئے گی ادو پھر اس بندے نو، اس فرد نو، اس جماعت نو زندہ رہن دا حق کوئی نہیں جڑی نبی پاک علیہ السلام دی شان اقدس اندر گستاخی کرے۔ اور نبی پاک علیہ السلام دے دور اندر جنہ لوگاں نے نبی پاک علیہ السلام دی گل نہیں مننی، سوڑ نہیں مننی، لیکن جنہ نے نبی پاک علیہ السلام دی شان اندر گستاخیاں کیتیاں، کچھ نو اللہ تعالیٰ نے عبرت دا نشانہ بنایا، تے کچھ نو نبی پاک علیہ السلام نے آپ وفد بھیج کے، لشکر بھیج کے یا فراد بھیج کے خود قتل کروایا۔ اور اس طرح دیا مثالہ شریعت دے اندر موجود نے۔ مثال دے طور تے ایک بندہ سی کعب بن اشرف، یہودی مذہب نال تعلق رکھن والا، تے نبی پاک علیہ السلام دی شان اندر بڑی گستاخی کریا کردا۔ تے آپ علیہ السلام نے فرمایا کیڑا بندہ ہے جڑا منو اس بندے بولو سکون بچائے۔ دو تین صحابہ کھڑے ہوئے، بابو باسی تیار ہاں، اور جتنی دیر تک نبی پاک علیہ السلام دے منن والے، آپ دا کلمہ پڑھن والے موجود نے، اتنی دیر تک انہاں دی ذمہ داری ہے او میں ہاں یا تسی ہو، جس جس حد تک اور جس جس جگہ تے، جس جس فارم تے حضور علیہ السلام دی عزت دا مقدمہ لڑ سکنے ہاں، ساڑھے تے لڑنا فرض ہے۔ تو نبی پاک علیہ السلام نے انہاں تینہ چارہ صحابیاں نو بھیجیا، انہاں جا کے ہاتھ لائی تے اس بندے نو قتل کیتا، تے قتل کر کے جدو نبی پاک دی بارگاہ دے اندر آئے تے نبی پاک نے انہاں نو خوشخبریاں سنائی۔ گل کرن دا مقصد یہ ہے کہ کچھ لوگ کہندے نے جی انہاں دے نبی دی شان اندر گستاخی کریے تے قتل دا قانون کتے؟ قتل دا قانون اللہ نے بھی بنایا ہے، تے نبی پاک نے خود بھی بنایا ہے، تے اللہ نے بھی عمل درآمد کیتا ہے، تے میرے نبی نے خود بھی عمل درآمد کیتا ہے۔ اللہ نے بھی انہاں لوگاں نو نشان عبرت بنایا ہے، اور نبی پاک علیہ السلام نے خود بھی انہاں لوگاں نو قتل کروایا ہے، اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین نے بھی ایسے لوگاں نو نیست و نابود کیتا ہے، تباہ و برباد کیتا ہے، جنگ کیتی ہے، بائیکاٹ کیتا ہے، جنہاں نبی پاک علیہ السلام دی شان اندر گستاخیاں کیتی۔ اس واسطے سب تو زیادہ ضروری یہ ہے کہ حرمت رسول دی پاسبانی کی جائے، اور اسی خود بھی ایسے لوگاں دا بائیکاٹ کریے جڑے نبی پاک علیہ السلام دی شان اندر گستاخیاں کر دیں۔
اللہ تعالیٰ نے قرآن پاک اندر مختلف مقامات تے نبی پاک علیہ السلام دی عزت دا تذکرہ فرمایا ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو سارے معمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم میری پیغمبر دے سینہ پاک تے نازل والا اللہ تعالیٰ دا قرآن اعلان کر رہی ہے، فرمایا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہو بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ فرمایا اے ایمان والیو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے ادب دا پہلا بیان اس جگہ تے فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، نبی پاک علیہ السلام دا ادب اس قدر دیا گئے، میری پیغمبر علیہ السلام دی عزت اس قدر دیا گئے، میری پیغمبر علیہ السلام دی حرمت دا بیان اس قدر بڑا اعلان ہے۔ فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، کسی مسلمان تے مومن بندے نو بھی اجازت کوئی نہیں کہ وہ دی آواز نبی پاک دی آواز تو بلند ہو جائے، او دی آواز دا لیول نبی دی آواز دے لیول تو بلند ہو جائے۔ فرمایا مومن بندہ بھی انجدیاں گستاخیاں کرے گا، ان تحبط اعمالکم وانتم لا تشعرون، اللہ تعالیٰ اس بندے دی اعمال تباہ و برباد کر کے رکھ چھڑے گا جیڑا بندہ مومن ہون دے باوجود بھی نبی پاک دی ایڈی کو گستاخی کر دے کہ نبی پاک دی آواز تو آواز بلند دی اس بندے دی۔ اللہ اکبر، اللہ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا اللہ اکبر، اللہ کچھ پینڈو کچھ جناب پینڈ دے دیہاتی بندے نبی پاک علیہ السلام دے حجرے دے بار جمع ہوئے تے نبی پاک علیہ السلام نو آوازاں پہ مار دینے یا محمد خرج علینا، ساڑھے بل بار نکلو ساڑھی گل سنو۔ اللہ تعالیٰ نے انہاں دیاں گستاخیاں پسند نہ آئیاں، اللہ تعالیٰ نے انہاں دے خلاف قرآن پاک دا مقام نازل کر چھڑیا۔ فرمایا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون، بے
عقل ہے او بندہ بے وقوف ہے او بندہ اس بندے نو عقل کوئی نہیں فہم کوئی نہیں تمیز کوئی نہیں جیڑا بندہ نبی پاک علیہ السلام دے حجرے دے باہر کھڑا ہو کے تے میرے نبی دا نام لے لے کے نبی پاک نو آوازاں پیا مار دے اللہ اکبر اللہ اللہ نبی پاک دیاں گستاخیاں برداشت نہیں کریا کردا پاوے او کوئی ایک بندہ کرے ایک فرد کرے یا ایک جماعت کرے ایک گروہ کرے اللہ کسی صورت بھی نبی پاک دی بے عزتی برداشت نہیں کردا اللہ اکبر تے اللہ دے قرآن دا دوسرا مقام ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے سینے تے نازل ہونے والا اللہ دا قرآن ہے فرمایا لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم فرمایا کائنات دے لوگو اللہ تعالیٰ نے قانون نازل کیتا ہے اللہ تعالیٰ نے آرڈیننس پاس کیتا ہے دنیا کائنات دا کوئی بندہ جڑا اپنے آپ نو مومن کہلامدا ہے مسلمان کہلامدا ہے ایماندار کہلامدا ہے اللہ فرماندے نے اس بندے واسطے جائز کوئی نہیں کہ وہ بندہ کسی ایسے بندے نال یاریاں لاوے جڑا بندہ اللہ دے نبی دا گستاخ ہوے جڑا بندہ اللہ دے رسول دی حرمت دی پامالی کرن والا ہوے کسے دنیا دے ایماندار بندے واسطے جائز کوئی نہیں کہ وہ ایسے بندے نال یاریاں دوستیاں لاوے جڑا نبی پاک دا بے ادب تے نبی پاک دا گستاخ ہوے اور فرمایا ولو کانوا آباءہم او ابناءہم بھاوے سکا باپ ہوے گستاخ رسول سکے باپ نال بھی گل کرم دیاں اجازتاں کوئی نہیں بھاوے سکا بھرا کیوں نہ ہوے اگر بھرا گستاخ رسول تے بھرا نال بھی گل کرم دیاں اجازتاں کوئی نہیں اگر چا اپنے بیٹے نے تے اپنے بھتیجے نے جیڑا بندہ اپنا کوئی بھی رشتہ دار ہے او عشیرتہم تمام دے تمام رشتے نبی پاک علیہ السلام دی حرمت تو قربان کیتے جا سکتے نے یہی تے موقع بنیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میدان بدر تو بعد مسجد نبوی دی اندر بیٹھے نے نال ابو بکر صدیق دا بیٹا بیٹھی ہے تے بیٹا باپ نو کہن لگا ابا جی تانوں ایک گل نہ سناواں ہاں پتر کی کہنا چاہنا ہے تے بیٹا بول کے کہن لگا ابا جی میدان بدر دا مارکا آیا میں کافراں نال لڑ کے رل کے لڑنا پیا سا تسی مسلماناں والے سو بڑی دفعہ تری میری تلوار دے نیچے آئے تے میں سوچیا نا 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 میرا باپ لگدا ہے اور میرا باپ پہ ماں باپ تے تلوار نہیں چک سکدا تے ابو بکر صدیق دے ایمان نے جوش ماریا فرمایا میرے بیٹے تو تے کہنا ہے میں تیری تلوار دے نیچے آیا تو باپ سمجھ کے چھڑ دیتا اللہ دا شکر ادا کر میدان بدر اندر تیرا میرا سامنا نہیں ہویا تو میری تلوار دے نیچے آ جاندا میں نہیں سی ویکھنا میرا سکا پتر لگدا ہے نبی پاک دی محبت ساڈے دل اندر اس قدر زیادہ ہے پاوے بیٹا اپنی جگہ تے جدوں نبی پاک دے مخالفت دے اندر آ گیا بیٹے دی بھی گردن لا کے میں پرا رکھ چھڑنی سی کسی ایماندار بندے نو اس گل دی اجازت نہیں کہ ایسے کسی بندے نال یاری لاوے جڑا نبی پاک دا گستاخ ہو پاویں پتر ہوئے پاویں باپ ہوئے پاویں کوئی رشتہ دار
اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جناب ذرا میرے یار تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن اگلا مقام فرمایا کائنات دے لوگو ذالک بِأَنَّهُمْ شَاقُّوا اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يُشَاقِقِ اللَّهَ فَإِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ وَمَن يُشَاقِقِ اللَّهَ وَرَسُولَهُ جڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی گستاخی کردا ہے جڑا بندہ اللہ تعالی دے نبی دی شان اندر گستاخی کردا ہے فَإِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ فرمایا کائنات دے لوگو اللہ تعالی دی پکڑ بڑی سخت ہے اللہ تعالی دی پکڑ بڑی شدید ہے اللہ نبی دے گستاخاں گوارا نہیں کریا کردا اللہ نبی دے گستاخانوں زندہ رہن دا حق نہیں دیندہ ہاں غیر مذہب دے لوگ رہی جان دیندہ جو مرضی کری جان اپنے مذہب تے رہن ساڈے نبی دے بارے گل کرم دی کسے نو اجازت کوئی نہیں اللہ اکبر اللہ اور اگر کسے دا ایمان گل سن کے بھی خاموش رہ جاندا ہے پھر او دا ایمان نہیں او دا ایمان بڑا کمزور ہو چکی ہے امام دی مین جڑ محبت رسول امام دی مین جڑ حرمت رسول یہ حرمت رسول واسطے بھی اسی کام کارتے بیوی بچے نہیں چھڑ سکتے پھر کسے کام دانی ساڈا ایمان اے دنالو چنگا غیر مذہب دے لوگاں نال رل جاؤ یہ نبی پاک دی عزت دے بارے بھی ساڈا ایمان نہیں کھول دا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا دراؤ میری پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرماتے نے من سب نبی من الانبیاء فقتلوہ جڑا بندہ کسے نبیاں دے وچوں کسے نبی دے بارے گل کردا ہے نبیاں دے وچوں کسے نبی نو گالی دیندا ہے نبیاں دے وچوں کسے نبی دی گستاخی کردا فقتلوہ مینوں بھی آرڈر ہے تانوں بھی آرڈر ہے فقتلوہ قتل کر دے اس بندے نو اللہ اکبر اسلامی حکومت دا سب تو پہلا فریضہ گستاخان رسول نو سولی تے ڈڑکانا گستاخان رسول نو نیز تو نابود کرنا اللہ اکبر نہیں تے پھر فَإِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ اللہ تعالیٰ دی پکڑ بڑی سخت ہے اللہ تعالیٰ دی پکڑ بڑی سخت ہے اللہ اکبر اللہ ایک میرے نبی دا چاہتا ہے جدا نام عباس ہے رضی اللہ تعالیٰ عنہ ایک کلمہ پڑھ کے مسلمان ہو گئے میرے پیغمبر دے چچا عباس تے نبی پاک نے نہ دے بارے کیا کھیا آقا فرمان دینے ہے تے میرا تایا ہے پر میرے باپ دی طرح ہے میں دا انجدب کرنا وہاں جدے باپ دا دب کری دائے ایسے چاچے دا پتر جنو عبداللہ آکھیا جاندہ عبداللہ ابن عباس ایسے چاچے دے پتر واسطے میرے نبی نے دعا کی تیاں نبی پاک فرمان دینے اللہ اس بندے نو قرآن دا عالم بنا دے اللہ نو قرآن دی تفسیر دا علم دے دے ایک پاسے چاچا تے چاچے دا پتر ہے ایک پاسے او چاچا جنو ابو لاب آکھیا جاندہ ہے ایک پاسے او دا پتر ہوتا ہے بائیاں اتبا نام لیا جاندہ ہے کتاباں دے اندر اللہ اکبر باپ بھی گستاخ ہے تے پتر بھی گستاخ ہے ملک شام دا سفر کرم دا ارادہ آیا تے ابو لاب دا بیٹا کہنے لگا میں مدینے میں ایک چکر لا کے آنا چاہنا مدینے آ گیا نبی پاک دے کول تے آ کے نبی پاک علیہ السلام دیاں گستاخیاں کیتیاں سیرت دیاں کتاباں دے اندر آمدہ ہے میرے پیغمبر نو اتنے گالیاں بھی نکالیاں اور معاذ اللہ میرے نبی دے چہرے تے تھوکن دیاں بھی جسارتاں کیتیاں تے میرے پیغمبر دا بڑا دل دکھیا جدوں قریبی رشتہ دار کوئی جدا کام کرے نا تے بندے نو زیادہ دکھ ہوندہ ہے میرے
پیغمبر علیہ السلام نے ہاتھ چوک لے نبی پاک بدعا پہ کر دینے اللہم سلط علیہ اللہ دے تو مسلط کر دے اپنے درندیاں دے وچوں ایک درندہ اللہ اکبر اللہ انہیں بھی بدعا سن لئی نبی پاک دی آگیا مکے دے اندر واپس اپنے باپ دے کول تے آکے باپ نے سارا ماجرا سنان لگا کہنے لگا میں گیا سا مدینے دے اندر تے محمد دی گستاخی کر کے آیا ماذ اللہ میں سینہ پہ ٹھنڈا کر کے آنا تے ابو لہب کہنے لگا اگونا دے نبی نے محمد نے میرے بھتیجے نے اگوں کیڑی گل کیتی ہے تے او دا پتر کہنے لگا اگوں نے ہاتھ چک کے بدعا کر چھڈیے تے ابو لہب کہنے لگا جے واقعی انہیں بدعا کیتی ہے تے پھر مینوں تیری جان دا فکر پیا نظر آندا ہے مینوں ڈر لگدا ہے کہ تیری جان واقعی نہ نکل جائے اللہ دی قسمیں کنے بندے آئے بیٹھے ہو مینوں لگدا کئیاں بندیاں دا انہاں وی ایمان نہیں نبی پاک دی دعا تے جنہاں ایمان ابو لہب دا پیا نظر آندا ہے او کہندا میرا ایمان کہندا ہے میرا یقین کہندا ہے میرا بھروسہ کہندا ہے یہ تے مسلماناں دے نبی نے تیرے حق اندر بدعا کر چھڈی ہے پھر نہیں تو زندہ رہندا پھر نہیں تو بچدا ملک شام وال سفر شروع کر دیتا رستے دے اندر پڑاؤ کیتا ایک جگہ تے تیرا عبدہ بلایا ابو لہب سارے لشکر نوں اکٹھیاں کر کے کہنے لگا میں تواڈے نال ایک ضروری گل کرنا چاہنا کی کہنا چاہندے ہو میرے پتر لئی محمد نے بدعا کیتی ہے صلی اللہ علیہ وسلم تے مینوں یقین ہے اللہ نے او دے اپنے درندیاں وچوں کو درندہ میرے پتر تے مسلط کر دینا ہے تے میں تانوں کہنا چاہنا تسی سارے رل کے میرے پتر دیاں سیکیورٹیاں کرو سارے رل کے میرے پتر دیاں حفاظتاں تے پہرے داریاں کرو اچھا تے کی کروانا چاہنا ساڈے کولو کہندا جڑا مال تے سامان دا جناب ساڈے کول ڈھیر لگا پیا ہے اس ڈھیر دے اوتے میرے بیٹے نوں سلا دیو تے سارے رل کے اس سامان دے ارد گرد اپنے بستر لگا لو سارے نیچے لیٹ جاؤ تے سامان دے ڈھیر دے اوتے میرے پتر نوں سلا دتا جائے تاکہ اگر کوئی درندہ ہے تے اوپر تک جا نہ سکے اللہ اکبر پہرے داریاں شروع ہو گئیاں حفاظتاں شروع ہو گئیاں تے اللہ تعالیٰ نے نبی دی بدعا نو بھی سن لی جائے اللہ تعالیٰ نے ایک درندہ کلا دیتا رات دا ویلا آیا تے درندہ آ گیا اس محفل تے اس مجلس تے اس قافلے دے اندر لوگ ستے پینے ہر بندے دا منہ پیا سونگدا ہے ہر بندے دے منہ دی سمیل پیا چیک کردا ہے اللہ اکبر اللہ کوئی بندہ نو نظر نہ آیا تے دھیان پہ گیا مال دے ڈھیر دے اوتے بھی ایک بندہ پیا اس درندے نے چھلانگ لگائیے چھلانگ لگا کے مال دے ڈھیر دے اوپر چڑھیا او دا منہ سونگیا تے چیر پھاڑ کے رکھ دیتا لوگ اٹھ پئے ہڑبڑی دے اندر ابو لہب چلا کے بولیا میں نہیں سکیندا محمد دی بدعا پوری ہوئے گی آج بدعا محمد دی پوری ہوگی صلی اللہ علیہ وسلم فرمایا وَمَن يُشَاقِقِ اللَّهَ وَرَسُولَهُ فَإِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ اللہ نے اپنے درندیاں وچوں ایک درندہ مقرر کر دیا جیڑا نبی پاک علیہ السلام دی گستاخی کرے اللہ تعالیٰ آپ بھی وہ کو بدلہ لینا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا ذرا میں جنہ باپاں دا ذکر پیا کرنا محبت نال پیار نال میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال سارے پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم وہ سونے نبی دا سونا نام جدے وچ دو میمہ سونے نبی دا سونا نام جدے وچ دو میمہ اسی پڑھیے درود و سلام جدے وچ دو
ਮੀਮਾ ਮੱਕੇ ਵਿੱਚ ਸੂਰਜ ਚਮਕਦਾ ਆਇਆ ਆ ਕੇ ਸਾਰੇ ਜਗ ਨੂੰ ਜਗਾਇਆ ਮੱਕੇ ਵਿੱਚ ਸੂਰਜ ਚਮਕਦਾ ਆਇਆ ਆ ਕੇ ਸਾਰੇ ਜਗ ਨੂੰ ਜਗਾਇਆ ਕੁਫਰ ਸ਼ਿਰਕ ਨੂੰ ਜੜ ਤੋਂ ਮਿਟਾਇਆ ਕੀਤਾ ਜ਼ਿਕਰ ਖੁਦਾ ਦਾ ਸਰੇਆਮ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮੀਮਾਂ ਅਸੀਂ ਪੜ੍ਹਦੇ ਦਰੂਦ ਸਲਾਮ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮੀਮਾਂ ਦਾਈਆਂ ਸਾਰੀਆਂ ਹਲੀਮਾ ਕੋਲ ਆਈਆਂ ਆ ਕੇ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਾਈਆਂ ਅਸੀਂ ਗਾਏ ਉਸ ਨੂੰ ਵੇਖਣ ਆਇਆ ਉਹਦਾ ਜ਼ਿਕਰ ਜਿਦਾ ਸੁਬਹ ਸ਼ਾਮ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਦੋ ਮੀਮਾਂ ਮੇਰੇ ਔਰ ਤੁਸਾਂ ਦੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सीना पाक ते नाज़िल हुन मौला अल्लाह ताला दा कुरान पे ऐलान कर दे फरमाया वाला कदिस तुहजी अबी रसूलिम मिन क़ब्लिका फहाका बिल्लज़ीना सखिरू मिनहुम मा कानू बिही यस्तहज़िऊन फरमाया कायनात दे लोगो अल्लाह ताला ने उन्हां सारियां नूं अज़ाब अंदर मुब्तला कीता जिन्हां ने मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दियां गुस्ताखियां कीतियां अल्लाह ने उन्हां सारियां नूं पकड़ लिया अल्लाह ने उन्हां सारियां दी शदीद पकड़ कीती अल्लाहु अकबर अल्लाह नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे दौर अंदर यही कानून पिया चलदा सी मन सब्ब नबियन फक़तुलूहु जेड़ा बंदा नबी पाक दी गुस्ताखी करे हुकूमत दे वक्त दे अगे इhtजाज वे कि उन्हों कतल किया जाए ओहदे नाल ताल्लुकात दा बाईकाट किया जाए अल्लाहु अकबर एक नबीना सहाबी है मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा एदे घर अंदर एक औरत या दी बीवी है या दी लौंडी लगदी है अल्लाहु अकबर अल्लाह ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तक खबरां पहुंचियां मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने दसिया गया महबूबा ओ जिहड़ी फलाने घर दी औरत ते ना जी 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 की होया है ओनू किसी ने कतल कर छड़िया है ओदा कतल कर दिता गया है ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने मजमा लगाया मिंबर लगाया ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने है को बंदा जे तुहाडे विचों औरत दा कातिल ते मेरे सामने आ जाए नबीना सहाबी फलांगदा लोगां दियां सभा नबी पाक दे करीब आ गया ते आके क्या लगा महबूबा मैं ओदा कतल कीता है ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने की वजह बनी ते क्या लगा महबूबा है ते मैनू बड़ी प्यारी सी मैं ओदे नाल बड़ा प्यार करना सा बड़ी मोहब्बत करना सा ते अल्लाह ने मैनू ओदे विचों दो बच्चे भी बड़े प्यारे अदा कीते सन ते मैं बड़ा प्यार करना सा ओदे नाल भी ते अपने बच्चियां दे नाल भी लेकिन महबूबा होया कुछ इंज रात दा जदों वेला आउंदा ओ जनाब तुहाडे बारे गुस्ताखाना कलिमात कहना शुरू कर देंदी हिचो करदी तुहाडी ते गालियां निकालदी मैं ओनू बड़ा मना कीता ना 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 नबी पाक दे बारे इंज ना बोलिया कर मुसलमान दे साडे नबी दे बारे इंज दियां गल्लां ना करिया कर असी सब कुछ बर्दाश्त कर सकने आ लेकिन असी अपने नबी दियां गुस्ताखियां बर्दाश्त नहीं कर सकते महबूबा मैं उन्होंने डांटिया भी बड़ा समझाया भी बड़ा झगड़ा भी बड़ा किया बड़ी दफा तू तकरार हुई मेरी उहदे नाल ते मैं उन्होंने बड़ा समझाया करना सा ना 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 नबी पाक दे बारे जुबान ना खोलिया कर एक दिन रात दा वक्त होया बच्चे सो गए बच्चियां नूं ने सुला दिता ते बच्चियां नूं सुलाम तो बाद उन्हें फिर तुहाडे बारे गुस्ताखाना जुबान खोली मेरे ईमान ने जोश मारिया मेरे हाथ अंदर एक नोक दा
دیدار چھڑی سی میں چلا گیا مینوں پتہ لگا جدوں سو گئی ہے میں اودے سون دا انتظار کیتا جدوں مینوں پتہ لگا کہ وہ مکمل طور تے سو گئی ہوئے گی تے محبوبہ میں اودے قریب چلا گیا اودے نزدیک جا کے ماں دے پیٹ دے اتے چھڑی نو رکھ دیتا اپنا سارا بدن اس چھڑی دے اتے پا دیتا اور اس چھڑی نو دے جسم دے اندر مکمل طور تے پیوست کر دیتا میں نو پتہ لگ گیا جدو مکمل طور تے دی جان نکل گئی ہے پھر میں اپنی چھڑی نو نکال لیا جو دی لاش نو باہر سٹ دیتا اللہ اکبر اللہ تے اللہ دی قسم محبوبہ ذاتی لڑائی کوئی نہیں بلکہ بڑیاں محبتاں سنو دے نال پائے اس بیوی دیاں محبتاں دے اتے تواڈیاں محبتاں غالب آ گئیاں بیوی دے پیار تے تھوڑا پیار غالب آ گیا بچیاں دا فیوچر میرے ذہن اندر سی پر بچیاں دے فیوچر تے تھوڑا پیار غالب آ گیا بچیاں دی پڑھائی لکھائی تے سارا کچھ تے تعلیم و تربیت جڑا ماں دی گود وچوں شروع ہوندا ہے سارا کچھ اپنی جگہ تے پر محبوبہ تھوڑا پیار اپنی جگہ تے بچے قربان کیتے جا سکدے نے پر نبی دیاں گستاخیاں تے صبر نہیں کیتا جا سکدا جس حد تک لائے ہے عمل اختیار ہوئے اس حد تک جانا چاہیے اس حد تک احتجاج کرنا چاہیے اس حد تک لا تعلقی کرنی چاہیے تے میرے پیغمبر علیہ السلام خاموش ہو گئے آسمانہ تو اللہ تعالیٰ نے جبرائیل نازل فرمایا تے جبرائیل نے اس نبی نے صحابی دیاں گلاں دیاں تصدیقاں پیش کیتا ہاں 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 اس بندے نے گستاخ رسول نو قتل کیتا ہے میرے نبی نے دا خون معاف کر چھڑیا فرمایا نا کوئی حد نہیں اس بندے تے بانے سبا نبی فقتلوہ پاوے اس بندے نے غلط کیتا کرنا نہیں سی چاہیدہ نبی پاک علیہ السلام تک آرڈر پہنچاندا ساڑھے تک بھی حکمے وے اپنی گورنمنٹ تک احتجاج ریکارڈ کروایا جائے اللہ اکبر اللہ خود کوئی بندہ اس گل دے تے تحقیق کر کے قتل کرن دیاں کسی نے اجازت نہیں محض ایک فرد ہوے تے کسی گستاخ رسول نو قتل کر دے وے یا ذاتی دشمنی دا کہہ کے نبی پاک دی گستاخی دا الزام لاتے قتل کر چھڑے تا اس فتنے دیاں اجازتاں کوئی نہیں ساڑھے جتنے بھی علماء نے نا اسی سارے احتجاج ریکارڈ کروایا نبی پاک علیہ السلام دی حرمت تے اسی کوئی کمپرومائز نہیں کر سکتے اسی کوئی جناب دیتے دوسری رائے اختیار نہیں کیتی جا سکتی اللہ اکبر اللہ میرے اور تسان دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل مالا اللہ تعالیٰ دا قرآن فرمایا وَمَن يُشَاقِقِ اللَّهَ وَرَسُولَهُ فَإِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ اللہ تعالیٰ گستاخ رسول دی سخت پکڑ کرن والا ہے اللہ نہیں بخشدا ہے نانو جنہ نبی پاک دیاں گستاخیاں کیتیاں اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کوئی جنیاں مرضی گستاخیاں کرے میرے نبی دی شان اندر سورج وال کو بندہ یا چاند وال کو بندہ تھوک سٹے او دی اپنے منہ تے آ کے گر سکدی ہے جاننوں فرق کوئی نہیں پیندا میرے نبی دا مقام کل بھی بلند ہے میرے نبی دا مقام اج بھی بلند ہے ورفعنا لک ذکرک قیامت دیاں کنداں تک میرے نبی دا ذکر ہوندا رہے گا قیامت دیاں کنداں تک میرے نبی دے نام دا ڈنکا بجدا رہے گا قیامت دیاں کنداں تک لوگ نبی پاک دا ذکر کردے رہن گے دیندے رہن گے جانا نبی پاک دے نام تے لیندے رہن گے جانا نبی پاک دے نام تے ایک بھی مسلمان جدو تک زندہ رہ گئے مان والا نبی دے نام تے بھی کمپرومائز نہیں کرے گا نبی دی ذات تے بھی کمپرومائز نہیں کرے گا نبی دی بات تے بھی کمپرومائز نہیں کرے گا اور نبی تے پڑی اچھی ہستی ہے اسی تے نبی دے کرانے تے بھی کمپرومائز کرن لئی تیار کوئی نہیں اسی تے نبی دے صحابہ تے بھی کمپرومائز کرن لئی تیار کوئی نہیں اسی نبی پاک دی ذات تے شان تے عظمت تے کیویں کمپرومائز کریے
اللہ اکبر اللہ بے مثال ہے میرا پیغمبر باکمال ہے میرا پیغمبر اللہ اکبر اللہ سونے نبی دے گرانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال رب نے نبی دا شان بدایا فلکاں تے اپنے کول بلایا رب نے نبی دا شان بدایا فلکاں تے اپنے کول بلایا فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال علم نشرح دے سینے والا ملیا نبی جو مدینے والا علم نشرح دے سینے والا ملیا نبی جو مدینے والا سوڑب دیے اس خزانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ واعد لہم عذابا مہینا فرمایا کائنات دے لوگو جیڑا بھی میرے نبی دیاں گستاخیاں کرے گا اللہ تعالیٰ نے اس بندے واسطے سخت ترین عذاب دا بندوبست کیتا ہے گستاخان رسول واسطے کوئی ریاپ نہیں نبی پاک دی حرمت آنچ لیان بالیاں واسطے کوئی جناب معافی دا کوئی اعلان نہیں اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حافظ ابن حجر رحمت اللہ تعالی علیہ اپنی ایک کتاب دے اندر ایک واقعہ لکھ دینے اپنے دور دا واقعہ فرماتے دینے ساڑھے دور اندر ایک بڑا امیر بندہ مولا دا عیسائی ہو گیا عیسائیہ نے اس بندے دے واسطے ایک بڑی بڑی تقریب دا انعقاد کیتا ایک بڑے بڑے محفل دا اہتمام کیتا اس محفل دے اندر عیسائیاں دے بڑے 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 مبلغ آئے اور وہ آ کے جناب شان پہ بیان کر دینے حضرت عیسیٰ دی انہوں نے پتہ لگا ایک بندہ بڑا امیر کبیر جڑا عیسائی ہو گیا ہے عیسائیاں دے ایک مبلغ نے موقع جو پھیلا چکیا انہیں جناب جدو محکتے آیا نا تقریر کرن واسطے تبریک کرن واسطے انہیں آ کے نبی پاک دی شان اندر گستاخیاں کیتیاں تے حافظ ابن حجر رحمت اللہ تعالی علیہ دی کتاب دا بالا ارمام دینے کائنات دے لوگو اس سٹیج دے قریبی ایک کتا بندے ہیں شکاری کتا یا دوسم نوسائی مبلغ نے نبی پاک دی شان اندر گستاخیاں کیتیاں کتے نے اپنی رسی نو تھڑایا لے جا کے تے سدھا حملہ کیتا اسے عیسائی مبلغ تے لوگاں ساریاں رل کے اس مبلغ نو چھڑایا عیسائی بندے نو تے لوگ کہن لگے اے جڑی تو مسلمانہ دے نبی دی گستاخی کیتی جنا اے تے جناب کتا بھی برداشت نہیں کر سکیا اس وجہ تو انہیں تیرے تے حملہ کیتا ہے جو عیسائی مبلغ کہن لگا نا یہ کتا بڑا غیرت مند ہے میں جدو تقریر پیا کرنا سا تے بازو ہلاندا پیا سا اس کتے نو لگیا کہنے میری وجہ تو بازو ہلائے نے مینوں مارنا چاہندا ہے تاں اس کتے نے میرے تے حملہ کیتا ہے اللہ اکبر اللہ لوگاں بڑا سمجھایا نہ بنیا آخر کار دوبارہ تقریر دا آغاز کیتا دوبارہ میرے نبی دی شان اندر گستاخیاں کیتیاں حافظ ابن حجر رحمت اللہ تعالی علیہ لکھ دینے اس کتے نے دوبارہ اپنی رسیاں توڑائیاں لے جا کے سیدھا دی گردن تے چاک ماریا اسے ٹائم انہوں جہنم واصل کر چھڑیا اور حافظ ابن حجر لکھ دینے اس واقعے دے ہوتے 40,000 بندہ اس ویلے مسلمان ہویا اللہ
اللہ اکبر اللہ کتا بھی ہووے ذات دات میرے نبی دی شان اندر گستاخیاں برداشت نہیں کریا کردا انسان ہووے مسلمان ہووے ایمان والا ہووے کلمہ پڑھن والا ہووے تے کہے میرے کول نہیں ہوندا بائیکاٹ انڈیا دیاں چیزاں دا میرے کول نہیں ہوندا بائیکاٹ انڈیا دیاں مصنوعات دا جنہاں گوریاں نے لانتیاں نے انگریزاں نے ساڈے نبی دی شان اندر گستاخیاں کیتیاں اسی اج تک انہاں دیاں بنائیاں بوتلاں نہ چھڈ سکے اسی اج تک کوکا کولا دا بائیکاٹ نہ کر سکے اسی اج تک سپرائٹ دا بائیکاٹ نہ کر سکے انہاں مسلماناں نالوں کتا چنگے جنہیں نبی پاک دی شان اندر گستاخیاں برداشت نہ کیتیاں کتھے لگے پھرنے ہاں کیڑا ایمان لئی پھرنے ہاں کسے کام دا نہیں ہو ایمان جڑا ایمان نبی پاک دی ذات دے بارے بھی نہ جاگے کسے کام دا نہیں ہو ایمان جڑا نبی پاک دی ذات تے کمپرومائز کر جائے نبی پاک دیاں گستاخیاں پیاں ہوندیاں گول اسی انہاں انگریزاں دا کلچر اپنائی پھریے اسی انہاں انگریزاں دا فیشن اپنائی پھریے اسی انہاں دیاں امپورٹ کیتیاں چیزاں کھا کے تے پی کے انہاں نوں منافع تے نفع پہنچائی جائیے کیویں دے مسلمان اسی ایک شہر دا بائیکاٹ نہ کر سکے اوے جانور کتا ہووے تے میرے نبی دی شان اندر گستاخیاں برداشت نہیں کردا اگر کوئی جانور بھی نبی پاک دی شان اندر گستاخی کرے اللہ دی قسم اللہ اس جانور نو بھی عبرت دا نشان بنا چھڈدا ہے کی کیتا سی اس چھپکلی نے جنوں مارن تے رب نے ثواب رکھ دیتا ابراہیم دی شان اندر گستاخیاں کیتیاں ابراہیم تے بال دی اگ نو تیز کیتا حالانکہ نہ ایدیاں پھوکاں نہ لگ تیز ہوئی تے نہ ہو سکدی سی بس اپنے حصے دیاں کوششاں کیتیاں میں اپنے ول ویکھا نبی پاک دی حرمت واسطے میں کنیاں کو کوششاں کیتیاں نے میں کوک چھڈی کے کوئی نہ میں سپرائٹ چھڈی کے کوئی نہ میں انڈیا دیاں چیزاں دا بائیکاٹ کیتا کہ کوئی نہ میں انہاں انگریزاں دا بائیکاٹ کیتا کہ کوئی نہ میں احتجاج ریکارڈ کرایا کہ کوئی نہ میں اتھوں ٹر کے پریس کلب تک نہ جا سکیا احتجاج ریکارڈ کران واسطے میں ایک بینر چک کے تصویر بھی فیس بک تے نہ لا سکیا اپنے نبی دی خاطر انہاں انگریزاں دی فیس بک تے جنہاں انگریزاں نے میرے پیغمبر دی شان اندر گستاخیاں کیتیاں کی کردار ہے میرا تیرا گستاخ رسول دے حوالے نال یمن دے ایک شیخ علی الجمال دا نام ہے بڑا بڑا تاجر ہے یمن دا نامی گرامی تاجر ہے جدو انڈیا دے اندر اس گستاخ عورت نے میرے نبی دی شان اندر گستاخی کیتی نا تے علی الجمال جڑا یمن دا بڑا بڑا تاجر ہے انہیں جننے بھی انڈیا دے بندے سان سارے انہوں نوکری تو کاٹ دیتا حساب کتاب کیتا پیسہ 1 روپیہ نہ رکھیا تیلا بھی نہ رکھیا سارے دا دے کے خرچہ لوا کے ویدا لوا کے ٹر جو سانو انہاں نوکراں دی لوڑ کوئی نہیں جنہاں دے ملک اندر نبی دی شان اندر گستاخیاں ون اف تک نہ بول سکن زبان تک نہ لا سکن پوسٹ تک نہ لا سکن بائیکاٹ تک نہ کر سکن کی کرنا انہاں لوگاں جڑے بائیکاٹ نہ کر سکے کی کرنا انہاں لوگاں نے اللہ دی قسم اج انگریزاں دا بس بائیکاٹ کر دئیے تے میرے پاکستان دی معیشت بھی مضبوط ہوے جدوں تک اسی نبی پاک نال وفادار رہے اودوں تک اسی دنیا تے حکمران رہے جدوں نبی پاک نال بے وفائیاں شروع کیتیاں اودوں دنیا بھی گئی آخرت بھی گئی دنیا وچ بھی تنگ پے ہونے آ تے آخرت اندر اللہ جانے کی معاملہ بنے گا اس بندے دا جڑا گستاخ رسول دے بارے نال ایک لفظ نہ بول سکیا ایک لفظ نہ بول سکیا ایک ویڈیو 50 سیکنڈ دی اپنے واٹس ایپ دے سٹیٹس دے نہ لا سکیا ایک ویڈیو نبی پاک دی حرمت دے اتے شیئر نہ کر سکیا سانو پتہ ہی کوئی نہیں کتھے لگے پھرنے آ کتھے جناب گمراہ پہ ہوئے پھرنے آ ہر بندے نو اپنے کام دی پئیے پیسہ آجے کام آجے کاروبار آجے کر لو کیرا پیرا دے گا نبی پاک دی عزت نبی پاک دی حرمت اللہ اکبر اللہ میرے پیغمبر والسلام اوے اللہ بھی گستاخ رسول نو برداشت نہیں کردا نبی بھی گستاخ رسول نو برداشت نہیں کردے صحابہ بھی گستاخ رسول نو برداشت نہیں کردے نہیں میں اور گل کراں نبی تے ایک پاسے رہ گئے فرشتیاں دا سردار جبرائیل بھی گستاخ رسول نو برداشت نہیں کردا اللہ اکبر اللہ ایک دن جبرائیل علیہ السلام نبی پاک علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئے
تے نبی پاک فرماندے نے جبرائیل اے 5 بندے نے بڑے بڑے سردار نے تے نہ 5 سرداراں نے مینوں بڑا دکھ پہنچایا ہے نبی پاک نے جبرائیل کہندے نے محبوبہ نہ لو سامنے لے آؤ پہلا بندہ ولید بن مغیرہ تے جدوں ولید بن مغیرہ جبرائیل دے سامنے آیا نا میرے پیغمبر فرماندے نے او ولید بن مغیرہ بڑا دکھ پہنچاندا ہے بڑیاں گستاخیاں کردا ہے تے جبرائیل نے ولید بن مغیرہ دیاں اکھاں وال ویکھیا اللہ اکبر اللہ پاؤں والے اشارہ کیتا دوسرا بندہ اسود نام دا دوسرا بندہ کہن لگے جی ہے بندہ دوسرا ہے تے حضرت جبرائیل نے اودیاں اکھاں والے اشارہ کیتا تے نبی پاک فرماندے نے جبرائیل کیا ہے فرمایا محبوبہ اج تو بعد تھانوں تنگ نہیں کر سکے گا جی فرمایا تیسرا بندہ ابو زمعہ اس بندے دا نام ہے تے جبرائیل نے اس بندے دے سر والی اشارہ کیتا تے نبی پاک فرماندے نے جبرائیل کیا ہے فرمایا اے بندہ بھی اج تو بعد تھانوں تکلیف نہیں پہنچا سکے گا چوتھا بندہ حارث نام دا بندہ ہے جبرائیل نے اس بندے دے پیٹ وال اشارہ کیتا محبوبہ اج تو بعد اے بندہ بھی تھانوں نقصان نہیں پہنچاندا پنجواں بندہ آس بن وائل اے دے پیر وال اشارہ کیتا جبرائیل علیہ السلام نے راباں نوں فرمان لگے محبوبہ علاج کر چھڑیے اج تو بعد اے بندہ تھانوں تکلیف نہیں پہنچا سکے گا صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دی دورم میرے نبی دی دورم در پنجے دے پنجے بندے ہلاک ہوئے اللہ اکبر اللہ ولید دے پیر دی طرف اشارہ کیتا ولید دے پیر دے اتے رستے دے اندر جاندیاں تیر وجا تیر نال ایسا زخم بنیا ایسے زخم دی بیماری دے اندر وفات پا گیا مر گیا پر جنی دیر زندہ رہیا نبی پاک دی شان اندر گستاخیاں نہ کر سکیا اسود دیاں اکھاں والی اشارہ کیتا سی جبرائیل نے اللہ تعالیٰ نے اس بندے نو اندیاں کر چھڑیا اللہ تعالیٰ اس بندے نو اندیاں کر کے مار چھڑ دے جڑا میرے نبی دی شان اندر گستاخیاں کرے جب عثمان نام دا بندہ جدے سر والی اشارہ کیتا حضرت جبرائیل علیہ السلام نے ابو زماب دے بارے محدثین کرام لکھ دینے اس بندے دے سر دے اندر زخم بن گیا بڑا شدید زخم بنیا ایسے زخم دی بیماری دے اندر تڑپ کے مر گیا وہ بندہ جنہیں نبی پاک دیاں گستاخیاں کیتیاں تے حارث جی دے پیٹ وال جبرائیل نے اشارہ کیتا حارث دے پیٹ دے اندر زخم بنے پیٹ دے اندر زرد رنگ دا پانی بن گیا اور اتنی گندی موت مریا ادا پخانہ دے منہ وچوں نکلن لگ پیا اس قدر گندی موت دے کے رب نے انہاں نوں ماریا جنہاں نے نبی پاک دی شان اندر گستاخیاں کیتیاں حضرات محترم جے میں تے تو نبی پاک دی شان اندر گستاخی ہوئے بول بھی نہیں سکدے بائیکاٹ بھی نہیں کر سکدے کتنا لوگاں دی لسٹ اندر میں شامل کروں اپنے آپ نو جے میں نبی پاک دی گستاخی تے بول بھی نہیں سکدا بائیکاٹ تک نہیں کر سکیا میرے جمعے دا حق داوے تواڈے عام دا حق داوے جے ہر بندہ انڈیا دیاں چیزاں دا بائیکاٹ کرے خاص طور تے میریاں ماواں بہناں جڑیاں جمعے دے اندر تشریف لے کے آئیاں نے جنہ بھی ہے کریمہ شریمہ جڑیاں ساریاں چل دیاں نے فیس باج بہتیاں انڈیا دیاں ورائٹیاں چل دیاں نے کر دیو بائیکاٹ کر دیو اللہ دی قسم اج دا کیتا ہویا بائیکاٹ کل قیامت دے نبی پاک دے سامنے منہ بخان جوگے بن جاواں گے جے بائیکاٹ بھی نہ کر سکے کیڑے منہ نال نبی پاک دے سامنے جاواں گے نبی دی عزت تے فرق نہیں آندا پاویں ساری دنیا ایک پاسے ڈال جاوے میرے نبی دیاں گستاخیاں شروع کر دے میرے نبی دے مقام اندر فرق کوئی نہیں شان اندر فرق کوئی نہیں آمدا ایک حرف دا بھی فرق نہیں آ سکدا میرے نبی دی شان اندر لیکن میری تیری زندگی تے آخرت دا دار و مدار میرے نبی دی حرمت دے ہوتے تے سیرت دے ہوتے تے کردار دے ہوتے اللہ اکبر اللہ تے پنجواں بندہ آس بن وائل جدے پیراں وال جبرائیل نے جناب اشارہ کیتا سی اے طائف وال جا رہا سواری تے سوار ہو کے نیچے اتریا تے کانٹا چبیا پیر دے اندر اس کانٹے دے نال ایسا زخم ہویا لنگڑا ہو کے مر گیا ٹر گیا دنیا تو مر گیا مردود اللہ اکبر اللہ بھی انہاں بندیاں نوں برداشت نہیں کردا جڑے میرے نبی دی شان اندر گستاخیاں پہ کر دیو من جڑے میرے پیغمبر دی شان اندر حرمت رسول تے آ جاوے اس امت نو زندہ رہن دا حق کوئی نہیں جس امت دے ہوندیاں دے نبی دی گستاخیاں کیتیاں جان جس امت دے ہوندیاں سے نبی دی عزت نال کھلواڑ کیتا جائے اللہ
اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن پہ اعلان کر دے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین یؤذون اللہ